یاد کرا شاد کرا کر کے مدینے بنو آقا تنو یاد کرا کر کے مدینے بنو آقا تنو یاد کرا ہر پاسے دسنا ہے تو ہر پاسے دسنا ہے تو آقا تنو یاد کرا اور لوگ یاد رکھنا ایک وہ مدینہ ہے جس نے جس کی شان اللہ دے قدم مبارک لگنا اللہ نے اتنی عظمت والا بنایا یہ وہ مدینہ ہے جسے اللہ نے اتنی شان عطا فرمائی جے یاد رکھنا صرف مدینے دی شان نہیں ہے جس دی نسبت مدینے والے نال ہے وہ بھی بڑا عظمت والا ہے وہ بھی بڑا عظمت والا میں اس دن مخاطبہ جس دے سینے وچ کملی والے دی محبت ہے وہ بولے گا اور کسی نام میں مخاطب نہیں ہے جس دے سینے وچ کملی والے دی محبت ہے جس نو فخر ہے میں آمنہ دے لال دا غلام میں بار بار تنوں نہیں کہنا بس یاد رکھنا درس بھی تھوڑی وجہ تو میں پنجابی لا رہا مینوں پتہ ہے تسی پسند کر دے ہو لیکن ہن پتہ لگے گا کتاب نہ بنے گا غلام تسی بھی ہو غلام میں بھی آئے پتہ لگے گا تسی کتنا کملی والے نال محبت کر دے ہو یاد رکھنا اللہ دے نبی نے فرمایا جڑا میرے مدینے نال محبت کردا جے سونا میرے سونے مدینے نال محبت کردا ہے اللہ دے نبی نے فرمایا او لوگو چلا حج کرن واسطے آوے مدینے مینوں ویکھن نہ آوے فرمایا او ظلم کردا ہے اے اللہ دے نبی ظلم کیویں کردا ہے فرمایا مدینے آن والا ہوے اللہ جس دے گناہاں نوں معاف فرما دینا ہے جس دے گناہاں نوں معاف فرما دیندا ہے یاد رکھنا تسی بڑے خوش نصیب ہو بڑی قسمت والے ہو مدینے والے نال پیار کرن والے ہو یاد رکھنا اگر کسی خوش طرف کی نسبت مدینے والے نال ہو جاوے اللہ تبارک و تعالی روز قیامت جب معاشرے کا میدان ہوگا اس طرح کو بھی میرا رب انسان دی شکل وچ نبی دے نال جنت وچ داخل کرے ہن کسی دسنا اسی تے انسان اللہ نے عقل بھی دتی جے اللہ نے شعور بھی دتا ہے اللہ نے سنو شعور دتا ہے عقل رکھن والے جڑے مدینے نال پیار کردے نے مدینے والے نال پیار کردے نے شاد رکھنا وہ بھی نبی دے نال جنت وچ جان گے جے تمبے تے ہتھ نوں بلند کر کے کہو سبحان اللہ میرے تو پروردگار جڑا بھی تیرے نبی دے نام دے بولے مولا انہیں بخار فرما دے مولا جڑا تیرے نبی دے نام دے بولے اسے اپنے گھر دی زیارت عطا فرما دے اللہ کو یاد رکھنا اے اللہ دے نبی دی شان دیکھیے مدینے والے دی شان دیکھیے مدینے والے آقا دی شان دیکھیے اللہ نے کتنی عظمت عطا فرمائی کتنے مقام عطا فرمایا فرمایا چڑا حج کر نہیں آندا ہے میرے روزے تو نہیں آندا فرمایا ظلم کردا ہے وجہ کی ہے کوئی شک نہیں مکہ میں اللہ کا گھر بیت اللہ بھی مکہ وچ ہے مدن عرفات بھی مکہ وچ ہے مدن منا بھی مکہ وچ ہے صفا مروہ دی پہاڑیاں بھی مکہ وچ نے یاد رکھنا اج کے سارے ارکان مکہ دے اندر نے لیکن مور مدینے وچ لگدی ہے سارے ارکان حج دے مکہ وچ نے اور مدینے وچ
موڑ مدینے وچ لگدی ہے فرمایا اج کسی دا قبول ہوندا جے جڑا مدینے وچ آ جانا